جو نہ بیٹھتے نے التفات نہیں کرتے، یعنی کھبے سجے نہیں وہندے. یہ نہیں کہ ادھروں بندہ آیا تو سارے ادھر ویکھن لگ پے. کسی دے ہاتھ چ موبائل ہے، کسی دے کچھ چ موبائل ہے. پر صورت تسی تو بڑی محبت نہ بیٹھے ہو، لیکن یقین کرو میرے دل چ بڑی تکلیف ہے. جویں جلسیاں دی حرمت پمال ہو رہی ہے نا، اور جو کچھ ہو رہا ہے، نعوذ باللہ ان نکون من الجاہلین. جڑا توجہ نہ بیٹھے، انہماک نہ بیٹھے، اور ہمتن گھوش ہو کے بیٹھے، لے وجہ اللہ بیٹھے، اپنی اصلاح لی بیٹھے. اللہ تبارک و تعالیٰ فرماندے نے فرشتیوں پاویں نے پروگرام ایک سنے ہیں، ٹھیک ہے نیک سنے ہیں، لیکن انہیں انی توجہ نہ سنے ہیں، انی محبت نہ سنے ہیں، اور ایڈی دلچسپی دے نال سنے ہیں. میرے اس بندے نو کم از کم 700 پروگراماں دے برابر ثواب عطا کر دے. تے تسی ہن ایک تقریبے صحیح البخاری دا ثواب لینا یا 700؟ ادھے تے بولو. اچھا جدوں خطیب بلائے نا ادوں محبت نہ بولنا چاہیے. کئی اکے اکے بول دے نے، انج نہ کریا کرو، سارے بولیا کرو، بچے خاموش رہیا کرو. خطیب بلائے تے ضرور بولو. تو میں انشاءاللہ الرحمن چند ضروری باتاں اپنی طبیعت دی شدید علالت دے باوجود تواڈے پیش خدمت کرنیاں چاہنا. دعا کرنا، محبت نہ آمین کہو، لمحہ لمحہ قبولیت ہے. میرا یقین راسخ ہے کہ انشاءاللہ اللہ دعا رد نہیں کرے گا. بیٹیاں نے حدیث پاک دا آخری سبق پڑھے ہے، اور بچیاں نے قرآن پاک نو بھی مکمل کیتا ہے. میں تو کہنا اللہ دا شکر ادا کرو. پورے شہر اندر اشتہار لگے، اللہ پاک نے تانوں چنے ہیں اس مجلس اندر آن واسطے. یہ اللہ تعالیٰ دا تواڈے تے بہت بڑا فضل ہے. تو میں اللہ دے حضور پہلی تے ایک دعا کرنا. میرے الوے کیا 3-4 بندے نا، بلکہ پتہ نہیں وہ بچے نے کھبے سجے ویرے نے، پتر میں انہوں کھڑا کر دینا. بالکل اس طرح بیٹھو جی میں بلوغ المرام پہ پڑھ دیو، مشکات پہ پڑھ دیو، جی میں صحیح البخاری دا سبق ہو رہا ہے، جی میں ترجمہ کلاس پہ پڑھ دیو. ایک ایک تے میری نظر دی ان کوئی کھبے سجے نہ ویکھے. دعا میں کرنا صدق دل نہ آمین کہو. اللہ سونیا حضرت الشیخ سیالکوٹی حفظہ اللہ نے جڑی یہ بزم اپنے رفقا سمیت سجائی ہے، اللہ پاک تیری رحمت کیڑی کمی ہے. اللہ سانو 700 گنا اجر و ثواب عطا فرما. ایک اور روایت میں تانوں سنا دینا، اور میں ایدی سند دا بھی ذمہ دار ہاں اور ایدی درایت دا بھی ذمہ دار ہاں، صحت اور ایدے معنی دا میں ذمہ دار ہاں. تسی کی سمجھتے ہو کہ معمولی مجلس اندر آئے ہو؟ بالکل تواڈے تے حدیث فٹ ہوندی ہے. میرے ال ویکھو، یتعلم خیرا او یعلمہ. جڑا بندہ تقریب صحیح بخاری چاہندا ہے، آخری حدیث دا سبق پڑھدا ہے، دھیان نہ پڑھدا ہے، علم سیکھدا ہے، 2 گھنٹے 3 گھنٹے 4 گھنٹے توجہ نہ بہندا ہے، اللہ اکبر کبیرہ. اللہ تبارک و تعالیٰ دے رسول پاک علیہ السلام نے فرمایا تامتن حجتہ، اللہ پاک اس بندے نو ایک پورے حج دے برابر ثواب عطا فرما دیندے. دسو رب تواڈے تے اور فضل کی کرے جی؟ اجے بھی تسی کھبے سجے ویکھنا ہے تے پھر تواڈا نصیب ہے. ویسے مینوں تسی پوچھو نا، جڑے سنگ دل بندے ہوندے نے نا انہاں نوں سنگ نہیں ہوندے. یہ سنگ دلی ہے مسیتے بہ کے بھی موبائل نو جھوٹدیاں رہنا، یہ سنگ دلی ہے مسیتے بہ کے بھی ہسدیاں رہنا تے اشارے کردیاں رہنا. میں تو کہا کرنا اپنے پروگراماں دے اندر میرے بزرگوں، خواتین تسی بھی توجہ نہ بیٹھو کہ اینی شرمندگی نال بیٹھیا کرو کہ اللہ رب رحمان نو تواڈا بیٹھنا ہی پسند آ جائے تے اللہ نرا تانوں معاف نہ کرے، اللہ تواڈے گناہاں نو بھی نیکی اندر تبدیل فرما دے. یہ کوئی چھوٹا شرف نہیں تقریب صحیح البخاری چ بیٹھنا. انشاءاللہ اسی 700 پروگراماں دے برابر اج ثواب لینا ہے. اج دا بھی انشاءاللہ ثواب لینا ہے، اللہ عطا کر دے. میں بخاری چوں بھی ایک روایت تانوں پڑھ کے سنانا، تہاڈا شان کنا ہے، کیونکہ افراتفری بڑی ہے پروگراماں چ. میں ویکھیا افراتفری بہت زیادہ آ گئی ہے، پڑھ لو پئی ہوندی ہر پاسے. وہ سیاسی بازاری ماحول ساڈے جلسیاں چ آ گیا. یہ چند گلاں میں محبت نال اس واسطے کر لینا کہ یوٹیوب تے چونکہ پروگرام جاندے نے، شاید کوئی ویر بھرا سنے تے اپنے پروگرام دی اصلاح کرنا. سنیو بخاری دی روایت، من غدا الی المسجد او راح اعد اللہ له نزلا فی الجنہ. فرمایا جڑا پہلے پیر مسیتے آوے یا دوجے پیر آوے جویں تسی آئے ہو تے دھیان نہ مسیتے آیا کرو تے مسجد دا بڑا حیا کریا کرو
تے مسیتے رہ کے بھی اپنا دل و دماغ نا واٹس ایپ دے حوالے نہ کریا کرو، فیس بک دے حوالے نہ کریا کرو، کھبے سجے نہ دھیان کریا کرو۔ جڑا پہلے پیر مسیتے آوے دوجے پیر مسیتے آوے، اللہ فرماندے نے اسی انہاں مل پانے ہاں۔ آندا تے او جامع محمدیہ ملکہ کلان دی مسجد دے اندر ہے، اعد اللہ لہ نزلا فی الجنہ، او ساڈا مہمان بن جاندا ہے، اسی او دے میزبان بن جانے ہاں تے اسی جنت اندر او دی مہمان نوازی تیار فرما دینے ہاں۔ بھائی جان تسی اصحاب الشرف جے، تہاڈا بڑا شان مقام ہے، تو میں انشاءاللہ زیادہ نہیں گفتگو کر پاواں گا، لیکن حضرت الامام البخاری رحمہ اللہ الباری انہاں دی شخصیت اور انہاں دی سیرت دے بارے چند گزارشات میں تہاڈے پیش خدمت کرنیاں نے۔ اس ٹائم میرا بڑا دل خوش ہے کہ تسی بڑی محبت نہ ہمتن گوشت آئے۔ مینوں سارے ایک مسئلہ دسو، ہاں اسی بھی تہانوں مسئلہ پوچھ سکنے ہیں نا، مسافر دی دعا اللہ رد کردا ہے کہ قبول کردا ہے؟ ادھے بولے ہو خیر ہے۔ میں کچھ منہجی باتاں بھی کرنیاں نے، عوامی بھی کرنیاں نے، تربیتی بھی کرنیاں نے، بس دھیان میرے وال رکھو۔ بڑا استاد محترم ہن بیٹھے نے، سبق بھی سنانا ہے، بڑا کڑا امتحان ہے میرا، فکری، منہجی، عوامی، اصلاحی، تربیتی، یہ سارے بھار نے میرے موڈیاں تے انشاءاللہ اللہ دی توفیق نہ طبیعت بھی ڈھیلی مٹھی ہو گئی ہے۔ میرے ویکھو توجہ، تے انج کر لینے ادھی تقریر انشاءاللہ میں کرنی ہے تے ادھی تسی تے ادھے بولن بھی نہیں ڈے، رل مل کے انشاءاللہ کام چلانا ہے۔ میرے پیارے بھائیوں، حضرت امام بخاری رحمہ اللہ الباری دی شخصیت دے بارے چند ضروری گزارشات میں تواڈے پیش خدمت کرنی چاہنا، بلا تاخیر اور بلا تمہید۔ چلو میں اپنی بات دا آغاز کرنا دعا کر کے، اللہ پاک تانوں عرفات دی حاضری نصیب فرمائے۔ مسئلہ تسی ادھیاں دسیا تاں میں پھر نہیں پوچھا، جے پورے دسو تے پھر پوچھ لینا ہے۔ اللہ پاک مسافر دی دعا رد کردا ہے کہ قبول؟ اچھا جے مسافر اللہ دے دین دا چوکیدار ہوئے، توحید دا پہرے دار ہوئے، نبی پاک دی سنت دا چوکیدار ہوئے، شان اہل بیت مقام صحابہ دا پاسبان ہوئے، شان اولیاء اللہ دا ترجمان ہوئے، تے پھر دعا دی قبولیت دے چانسز ود جاندے نے کہ گھٹ جاندے نے؟ ادھے کیوں بول دی؟ ترنم بھی سنیا کرو، لے بھی سنیا کرو، اور اپنے پروگراماں چ دعا دا بڑا اہتمام کریا کرو۔ الدعاء هو العبادہ، دعا ہی عبادت ہے۔ اکرم العبادہ، سب سے زیادہ عزت والی عبادت یہ دعا ہے۔ فائدہ علمیہ للطلاب، وہذه الروایت ضعیفہ، الدعاء مخ العبادہ۔ تو دعا دا بہت اہتمام کریا کرو، محبت نہ آمین کیا کرو۔ اللہ دے حضور میں دعا کرنا اللہ انہاں بچیاں نو دین دا امام بنا دے۔ اللہ تعالیٰ بچے ان اساتذہ دی کل کمائی نے، ان اساتذہ کوئی کوٹھیاں نہیں پائیاں، کوئی بنگلے نہیں پائے، کوئی 7 سال دا عرصہ، کوئی چھوٹا عرصہ ہے۔ اللہ تبارک و تعالیٰ انہاں بچیاں نو احمد بن حنبل بنا دے، اللہ انہاں بچیاں نو ابن تیمیہ بنا دے۔ پھر تھک گئے ہو، دعا پیا کرنا چپ کر گئے، اللہ انہاں بچیاں نو دین دا امام بنا دے۔ جنہ دیاں بیٹیاں بھیڑاں جوان نے، اللہ عزت والے رشتے عطا فرما دے۔ کل ایک بیٹی میں نو کہہ رہے سی شیخ صاحب 4 کروڑ روپے دی کوٹھی ہے، شادی نو 7-8 سال ہو گئے نے، تے 4 کروڑ دی کوٹھی چ میں کلی ہاں، تے اولاد کوئی نہیں، تے دل کوئی نہیں لگدا۔ دسو میں دعاواں کتھے جا کے کراں؟ میں موقع نو غنیمت سمجھنا کہ تواڈے جیسے نیک لوگ میری دعا تے آمین کہن۔ اللہ پاک ساڈی اس بھین نو تے جنہ کول اللہ پاک بیٹے نہیں، اللہ اپنی رحمت دے نال نیک بیٹے عطا فرما۔ ایتھے جنہیں حافظ پڑھ دے نے، بچے پڑھ دے نے، اللہ انہاں نو دین دا امام بنا۔ اللہ پاک ساڈا خاتمہ ایمان تے فرما۔ اللہ سانو بغیر حساب دے جنت نصیب فرما۔ لو جی ہن موضوع میرا شروع ہو گیا بڑے ہی اختصار دے نال۔ حضرت امام بخاری رحمہ اللہ الباری انہاں دی سیرت شخصیت دے بارے میں چند باتاں، 5 باتاں چلو کرنا، زیادہ نہیں، تواڈے پیش خدمت کر رہی نے۔ ترتیب میں لا دینا تاکہ تانوں بات اچھی طرح سمجھ آ جائے، لیکن وہ 5 باتاں شروع کرن تو پہلے تمہیدی طور تے کہ میں منہجی بات تواڈے نال کرنی چاہنا کہ اسی حضرت امام بخاری نو سمجھ دے کی ہاں؟ حضرت امام بخاری دی کیٹاگری کی ہے؟
کہ صف اندر نہیں امام بخاری رحمہ اللہ الباری. تو میرے پیارے بھائیو پہلی بات سن لو, اسی حضرت امام بخاری رحمہ اللہ نو پتہ کی سمجھنے ہیں؟ وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا. اسی امام بخاری رحمہ اللہ نو عباد الرحمن دی صف چ سمجھنے. سارے بولو غوث اعظم کہندے, ادھے بولے غوث اعظم کہندے, نبی مندے. تسی قادیانی نو نبی بنا لیا, اسی تے امام بخاری نو نبی نہیں مانتے, اسی عباد الرحمن ماننے ہیں تے امتی ماننے ہیں. وہ جے کوئی نبوت دا سلسلہ جاری رہنا ہوندا تے دسو اس کانے قادیانی دا تے حضرت امام بخاری دا بیٹا کی جوڑ ہے؟ اسی حضرت امام بخاری رحمہ اللہ نال پیار کرنے ہیں, محبت کرنے ہیں, عباد الرحمن مننے ہیں, لیکن اسی انہاں نو مشکل کشا نہیں کہندے, غوث اعظم نہیں کہندے. اسی امام بخاری نو کی سمجھنے ہیں؟ فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا. اسی صالحین سمجھنے ہیں. اسی امام بخاری نو کی سمجھنے ہیں, کی مقام ہے؟ فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحیاة الدنیا وفي الآخرة لا تبدیل لکلمات اللہ ذلك هو الفوز العظیم. ہم امام بخاری کو عباد الرحمن میں شامل کرتے ہیں, ہم ان کو صالحین میں شامل کرتے ہیں, اور ہم ان کو اولیاء اللہ میں شامل کرتے ہیں. یہ رب کے ولی ہیں. امام بخاری رحمہ اللہ نال بہت محبت ہے, آیت من آیات اللہ نے, لیکن اسی امام بخاری دی پوجا نہیں کر دے. اے جے ساڈا مسلک, اے جے ساڈا منہج, اے جے ساڈی فکر اندر اعتدال. حضرت امام بخاری رحمہ اللہ الباری کسے بھی انسان کامل دیاں دو نشانیاں ہوندیاں نے, اگر موقع ملے تے توجہ دے نال سن کے یاد کری. انسان کامل دیاں دو نشانیاں کہ او دا تعلق باللہ بھی اعلیٰ ہوئے اور او دا اخلاق بھی اعلیٰ ہوئے. کئی لوگاں نو میں دیکھے ہیں, بیٹا توجہ میرے والوں نے بولن دیو, میں دیکھے ہیں کئی لوگ نماز بڑی سونی پڑھ دے نے, میرے لئے ویکھیو نفلی روزے رکھ دے نے تے زبان اپنی نہیں. میں کئی لوگاں نو ویکھیا ہے جی جی بڑا کر دے نے, نماز چور نے, کدی فجر چکھی نہیں. انسان کامل دیاں دو نشانیاں نے کہ تعلق باللہ بھی اعلیٰ ہوئے تے مل کے بولو اخلاق بھی, سارے نہیں بولے اخلاق بھی. امام بخاری رحمہ اللہ الباری نو انہاں دوواں خوبیاں چ میں رکھ کے پرکھیا ہے. اقسم بجلال اللہ, مینوں امام بخاری دا تعلق باللہ بھی اعلیٰ ملے ہے, مینوں امام بخاری رحمہ اللہ دا اخلاق بھی اعلیٰ ملے ہے. ہن وقت ساتھ نہیں دے رہا کیونکہ میں زیادہ تو زیادہ 1.5 گھنٹہ سوا گھنٹہ سوا 1.5 گھنٹے دی گفتگو نو انشاءاللہ 35 منٹاں وچ ختم کرنا ہے. پہلے پریشان ہو گئے تو جو میرے رکھو. امام بخاری رحمہ اللہ دا تعلق باللہ, بیٹے انہوں پتہ ہے یہ تحصیل حاصل ہے کہ میں ہو جی گفتگو کراں کہ استخارہ کر دے سن, غسل کر دے سن, وضو کر دے سن, 2 رکعتاں پڑھ دے سن, پھر حدیث پاک لکھ دے سن. جنہ نے کم و بیش 7000 حدیثاں لکھن واسطے 14000 نفل پڑھے ہون, انہوں آندے جے صحیح البخاری. امام بخاری رحمہ اللہ دی سیرت اور شخصیت دا پہلا پیغام اور انہاں دی سیرت, توجہ فرمانا. پہلی بات ہن میں ترتیب نہ 5 باتاں کر لگا, سبق دی طرح یاد کرو.
فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحیاة الدنیا وفي الآخرة لا تبدیل لکلمات اللہ ذلك هو الفوز العظیم۔ سیرت امام بخاری دا پہلا پیغام ہے جے امام بخاری دی پہلی سیرت ہے جے امام بخاری تیسری صدی ہجری دی اندر تقریباً ہوئے جے 194 جے پیدا ہوئے جے۔ حضرت الاستاد کولو پوچھ لو جڑا تیسری صدی ہجری دا آغاز ہے، فتنے اپنے عروج تے نے، گمراہیاں اپنے عروج تے نے، فرقے ضالہ مضلہ اپنے عروج تے نے۔ امام بخاری رحمہ اللہ الباری نے تعلق باللہ اندر بھی کمال پیدا کیتا ہے، اخلاق اندر بھی کمال پیدا کیتا ہے۔ سب تو پہلے امام بخاری رحمہ اللہ دی سیرت ہے جے امام بخاری نبی پاک دی حدیث دے سچے خادم جے۔ نبی پاک دی حدیث لی اپنی جوانی نو قربان کر دیتا ہے۔ نبی پاک دی حدیث واسطے درجنوں ملک دے اندر گیا جے۔ نبی پاک دی حدیث واسطے سینکڑے استاداں دے کولوں پڑھیا جے۔ نبی پاک دی حدیث واسطے در در دے تکے کھادے جے۔ نبی پاک دی حدیث واسطے سفر حضر دیاں صعوبتاں برداشت کیتیاں جے۔ امام بخاری دی سیرت ہے جے۔ نوجوانوں اپنی زندگی حدیث لئی وقف کر دو، اور میرے بزرگوں اپنی زندگی حدیث لئی وقف کر دو۔ نوجوانوں نبی دی حدیث نو زبانی یاد کریا کرو، نوجوانوں نبی دی حدیث لئی سفر کریا کرو، میرے بزرگوں حدیث دیاں کتاباں خریدیا کرو۔ امام بخاری دی سیرت ہے وے نظر اللہ امرأن سمع مقالتی فحفظها وواها ثم اداها کما سمعها۔ امام بخاری نبی پاک دی اس حدیث دی تشریح بن گیا جے، نبی پاک دی اس حدیث دا عملی نمونہ بن گیا جے۔ آپ نے فرمایا میرے اللہ میں دعا کرنا جڑا میری حدیث نو سندا ہے، یاد کردا ہے، اگے پہنچاندا ہے، اللہ او دے چہرے نو ترو تازہ فرما دے۔ بلکہ کلاں دے باسیو تے سیال کوٹیو، امام بخاری تو پہلے، امام بخاری تو بعد بڑے بڑے بادشاہ آئے، بڑے بڑے وزیر آئے، بڑے بڑے تاجر آئے، بڑے بڑے بزنس مین آئے، سب دے نام مٹ گئے نے۔ امام بخاری دا نام کل بھی چمک رہا سی، اج بھی چمک رہا ہے، تے حدیث دی خدمت دی وجہ تو قیامت تک چمکدا رہے گا۔ یار میں تو اٹھنے ایک گل کرنی ہے تو میں ایک وعدہ بھی لینا ہے۔ خدمت حدیث کا نام ہے امام بخاری۔ اپنی جوانی، اپنا وقت، اپنا مال، اپنا سب کچھ حدیث کے لیے لٹا دینے کا نام ہے امام بخاری۔ تیری حدیث ڈائری گھر اندر موجود ہے، تیری حدیث کاپی گھر اندر موجود ہے۔ جے تو اہل حدیث ہے تو میں تیرے کو ایک آج سوال کر لگا، سیرت امام بخاری دی روشنی اندر کدی تینوں توفیق حاصل ہوئی ہے کہ گھر اپنی ایک تو حدیث ڈائری بنائے، حدیث کاپی بنائے تے اودے تے کو بلوغ المرام دی ایک حدیث لکھے؟ کدی تو اپنی زندگی اندر ریاض الصالحین چو دیکھ کے ایک حدیث عربی متن دے نال اپنی کاپی تے لکھی ہوئے؟ جامعہ محمدیہ دا پیغام فرقہ وریت دا پیغام نہیں، جامعہ محمدیہ دا پیغام پیغام حدیث ہے۔ او اللہ دے بندو، اگر تسی اپنے گھراں دے اندر اپنی بیٹیاں، اپنے بچیاں دی حدیث ڈائری نہیں بناؤ گے، کیڑی قوم ڈائری بنائے گی؟ مشکات شریف دی حدیث ایک روزانہ لکھو، بخاری شریف دی ایک حدیث روزانہ لکھو۔ چلو مکمل نہیں، جڑی مختصر صحیح البخاری ملدی ہے نا، 500 روپے دا سیٹ ملدا ہے، حضرت میرے ال ویکھیو 700 روپے دا سیٹ ملدا ہے۔ انج اپنے بیڈ دے کول رکھ، رات نو واپس آئے، انج کاپی قلم پھڑ، ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ، عربی بھی لکھ، ترجمہ بھی لکھ۔ دو فائدے ہون گے، رب تیرے کاروبار دی غربت بھی چک لے گا، اللہ تیرے گھر دی بیماری بھی چک لے گا۔ اے جے سیرت امام بخاری، اور چلو یار جے 8 گھنٹے تسی حدیث نہیں پڑھ سکتے، کاروبار کرو، بزنس کرو، سفر کرو، میں ایک سوال کرنا، تو رسول اللہ دی حدیث واسطے 8 منٹ بھی نہیں کر سکتا؟ انگلش دی کاپی بن گئی، تیری بیٹی دی میتھ دی کاپی بن گئی، سائنس دی کاپی بن گئی، حدیث دی کاپی کیوں نہ بنے؟
اپنے بیڈ تے، اپنے ٹیبل تے، اپنے دفتر اندر بلوغ المرام رکھ، ریاض الصالحین رکھ، شفا ہے، برکت ہے، رحمت ہے۔ اینو تسی کوئی چھوٹی غفلت نہ سمجھو جی تہاڈی حدیث ڈائری نہیں تے۔ 10 منٹ تیری زندگی اندر نہیں ایسے آئے کہ تو اپنی ایف اے کیتی دھی نو آکھیا ہوئے، پتر نو آکھیا ہوئے بیٹا آج صحیح البخاری دا کتاب الایمان کھول کے چند حدیثاں پڑھ کے میرا ایمان ہی تازہ کر دا۔ میں انشاءاللہ امام بخاری دی سیرت دے حوالے نال کنیاں گلاں کرنیاں نے، ہن ادھے بولے تے 10 کر دینیاں نے، سارے بولو انشاءاللہ کنیاں کرنیاں نے، سبق ہو رہا کنیاں کرنیاں نے۔ پہلی گل ہے سیرت امام بخاری خدمت حدیث کا نام ہے۔ ہما جہت حدیث دی خدمت کر، حدیث دی قرات کر، حدیث دا ترجمہ پڑھ، حدیث دیا کتاباں خرید کے علماء طلباء نو تحائف اندر دے، خادم حدیث بن، ساری جوانی، ساری زندگی، سارا مال، ساری صلاحیتاں امام بخاری رحمہ اللہ الباری نے حدیث دے وقف کر دیتیاں۔ ہن میرے نال سچے دلوں انشاءاللہ وعدہ کرو، چلو ارادہ کرو، وعدہ بڑا لفظ ہے، ارادہ کرو انشاءاللہ حدیث ڈائری بناؤ گے، قرآن حدیث کاپی بناؤ گے؟ کیڑا بندہ حدیث ڈائری بنائے گا ہاتھ کھڑا کرے، ہنے پتہ لگ جانا ہے۔ ادھیاں بھی نا انج ہاتھ چکیا جویں باہواں نال ہی نہیں۔ ہاتھ چکو ایک دعا کراں تہاڈے لئی، اللہ جڑا حدیث ڈائری بنائے، میں دین دا پہرے دار دعا کرنا خواب اندر نبی پاک دی زیارت نصیب فرما دے۔ ہاتھ چک لو چنگے رہو گے۔ تسی بہت غفلت کر لئی ہے، واٹس ایپ چلا کے، بچیاں نو ٹی وی اگے بٹھا کے، کارٹون دکھا کے، انشاءاللہ بناؤ گے؟ اللہ پاک انہوں نبی پاک دی شفاعت نصیب فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحیاة الدنیا وفي الآخرة لا تبدیل لکلمات اللہ ذلك هو الفوز العظیم۔ ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا، تاں یہ دی ڈائری نہیں نہ بنائی۔ ہسن والیاں گلاں نہیں، غصہ نہ کریو، مر جان والیاں گلاں جے۔ شانٹا پھڑیا ہوئے تے ایک پاسیوں بندہ شروع ہو جائے، تو ٹھیکے دار ہے دین دا حدیث دا، کرتوت تیرا آئے ہوئے تو 10 حدیثاں اج تک نہیں لکھیاں اپنی ڈائری تے کاپی تے۔ والنجم اذا هوى ما ضل صاحبكم وما غوى فما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى۔ ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں۔ خود آکھیا الہ جبریل تو جا کے سونے نو لیا، فلک پھبدا ہی نہیں۔ امام بخاری رحمہ اللہ خدمت حدیث دا نام ہے۔ دوسری بات سنیو سیرت امام بخاری، طلبہ توجہ رکھنا، جیڑی ہے نا 194 تو بعد تیسری صدی ہجری دا آغاز، ایک گمراہ فرقیاں دے عروج دی صدی ہے۔ عقیدے دے اندر اہل البدع اور فقہیات دے اندر اہل الرائے، بالکل دین دا حلیہ بگاڑیا جا رہا ہے۔ امام بخاری رحمہ اللہ الباری دی سیرت ہے جے کہ امام بخاری رحمہ اللہ نے ماشاءاللہ امت نو حدیث دا مجموعہ بھی دیتا ہے، اور اپنی اس صحیح البخاری اندر سارے گمراہ فرقیاں دا دلائل دے نال رد بھی کیتا ہے۔ فرماندے نے میں اس کتاب نو حجت بنایا اپنے اور اپنے اللہ دے درمیان، سچائی نو ظاہر کیتا ہے اس کتاب دے ذریعے۔ امام بخاری دی سیرت ہے، طلبہ فضائل بیان کرو، بیٹا اذکار بیان کرو، اصلاحی خطابات کرو،
لیکن سیرت امام بخاری دا پیغام ہے جے اگر تسی اپنے وطن دے اندر اپنے ملک دے اندر جڑے فرقے ضالہ مضلہ گمراہ فرقے نے اگر تسی انہاں دا اپنی زندگی اندر دلائل نال رد نہیں کیتا تسی دین دی خدمت ہی نہیں کر سکے. اصل خدمت ہے تمیز الحق والباطل، حق تو باطل نو جدا کرنا. لیکن امام بخاری رحمہ اللہ الباری دا انداز رد کیتا ہے رب دے قرآن چوں تے رد کیتا ہے امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے فرمان چوں. اس ٹائم دیکھ لو کیسے کیسے گمراہ فتنے نے، کیسے کیسے گمراہ کن فرقے نے. فیس بک تے انہاں دا رد کریا کر، واٹس ایپ تے انہاں اے جے سیرت امام بخاری. جے تو اہل البدع دا رد کرنا ہے، اہل الرائے جڑے حدیث دے مقابلے تے رائے نو اہمیت دے کے حدیثاں نو ٹھکراندے نے، جے تو دلائل دے نال انہاں دا رد کرنا ہے پھر تو امام بخاری دی منہج دے میں، امام بخاری دی سیرت دے میں، امام بخاری دے طریقے دے میں. امام بخاری رحمہ اللہ الباری نے تیسری صدی دے اوائل اندر جتنے بھی گمراہ فرقے نے تراجم الابواب بن کے حدیثاں لیا گیا لیا گئے. امام بخاری رحمہ اللہ الباری نے انہاں دا رد کیتا ہے. طلبہ جڑی گل میں دسنی چاہنا، نوجوانوں جڑی گل میں دسنی چاہنا، اصل دین دی خدمت ہے جے باطل فتنیاں دا رد کیتا جائے، باطل فرقیاں دا رد کیتا جائے جڑا امام بخاری نے کیتا ہے. فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحیاة الدنیا وفي الآخرة لا تبدیل لکلمات اللہ ذالک هو الفوز العظیم. سانو اللہ پاک نے امام بخاری دی محبت بھی عطا فرمائی ہے، اور ادھر ویکھو انہاں والا عقیدہ بھی عطا فرمایا، انہاں دی اللہ نے عقیدت بھی عطا فرمائی ہے. جویں امام بخاری اللہ دی زمین تے اللہ دی نبی پاک دی حدیث دے راکھے سن، اللہ نے سانو نبی پاک دی حدیث دا راکھا بنایا. جویں وہ اہل البدع اور اہل الرائے دا رد کردے رہے نے، الحمدللہ ساڈی جماعت و جماعت ہے، اسی دن رات اللہ دی توفیق دے نال دلائل نال اہل البدع دا رد کردے آ رہے ہیں، اور مل کے بولو انشاءاللہ آخری ساعت تک کر دے. سیرت امام بخاری دا تیسرا پہلو، تو جو جڑا بندہ چاہتا ہے نا شیخ صاحب خاتمہ ہی مانتے ہو جائے، پتر ادھر ویکھ شیخ صاحب دیوار روشن ہو جائے، آج کوئی راز ہی دے دو، 100 گلان دی ایک گل نہ جانے میرے کو آیا جائے نہ آیا جائے. سیرت امام بخاری دی روشنی اندر میرے بیٹو تیسرا جڑا میں پیغام دینا چاہنا، پتر کسے دا مذاق نہ اڑایا کر، بیٹا کسے نو حقیر نہ جانیا کر، خفیہ شرارتہ نہ کریا کر، ٹھڈ چ کوڑ نہ رکھیا کر. تینوں نماز چ رونا نہیں آندا، قرآن پڑھ دیا رونا نہیں آندا، تیرا دل پتھر بن گیا دی بجائے وے تو مذاق بڑے کرنا ہے، تو حکارتاں بڑیاں کرنا ہے. اے جے سیرت امام بخاری رحمہ اللہ الباری دے استاد نے ابو معشر الضریر رحمہ اللہ تعالی استاد پاک اکھاں تو نبینے نے ذرا میرے وال ویکھیا جے، اجے میں تسی مینوں عزت دے نال کرسی تے بٹھایا ہے. حضرت امام بخاری رحمہ اللہ دے استاد حضرت ابو معشر الضریر رحمہ اللہ انج حدیث پہ پڑھاندے نے، حدیث پڑھاندے ہیں نا کتے کوئی امام بخاری دا شاید ذکر آیا تے انہوں نے انج اپنا سر ہلایا تے ہسے تے بڑے خوش ہوئے. انہوں نے نبینے استاد سامنے امام بخاری بیٹھے سن، انہوں نے میں ویکھ کے انسان نے انہوں دا بھی ہاسا چھٹ گیا، بطور استہزاء ہس پہ مسکرا پہ نہیں بندے دے ہس واس اندر. تے حضرت ابو ذریر رحمت اللہ علیہ انہوں دے استاد جدوں حدیث پڑھا کے فارغ ہوئے، امام بخاری انہوں دے قدماں چ جا کے بیٹھ گئے، آندے نے اجعلنی فی ہلن، استاد جی منو اللہ واسطے معاف کر دیو، تسی حدیث پڑھا رہے سو، تاڑی ایک گل تو بطور استہزاء یا مزاح نہ چاندیاں میں توانو وے کے مسکرا پیاں، تے اے جڑا تواڈا ہلکا جا بھی میرے کولوں مذاق اڑایا گیا ہے مینوں دنیا تے معاف کر دو، میں کل قیامت والے دن اللہ دی بارگاہ اندر توانو حساب نہیں دے سکتا. تو کسے دی غربت دا مذاق اڑانا ہے، کسے دے علم دا مذاق اڑانا ہے، کسے دی دھی دے قد دا مذاق اڑانا ہے، کسے دے رنگ دا مذاق اڑانا ہے، اپنے ہم مسلک جماعتیاں دا مذاق اڑانا ہے.
تیری زندگی دی نوست دی وجہ تیرا مذاق، تیری حقارت۔ امام بخاری رحمہ اللہ دی سیرت دا پیغام ہے اور میرے پیارے بھائیو کسے دا مذاق نہیں اڑانا، کسے دی تحقیر نہیں کرنی، تے جے نہ چاندیاں ساری زندگی دی اندر کسے ایک موقع دے تھوڑا جہا وعدہ گھاٹا ہو جاوے تے معافی منگن اندر تاخیر نہیں کرنی۔ بحسب امرئ من الشر ان یحقر اخاہ المسلم۔ توجہ رکھیو آخری گلاں، نبی علیہ السلام نے فرمایا بندے دے گندے تے بدتر ہون واسطے زانی ہونا ضروری نہیں، اور نمازیو اور دیندارو، فرمایا کسے بندے دے گندے ہون واسطے جواریا ہونا ضروری نہیں، کسے بندے دے گندے ہون واسطے شرابی ہونا ضروری نہیں، کسے بھی بندے دے گندے تے بدترین ہون واسطے اتنا ہی کافی ہے کہ کسے دوسرے نو حقیر جانے۔ کی کردا پھرنا ہے؟ خفیہ شرارتاں جڑیاں کرنا ہے نا، کمریاں چ بہ کے گڈیاں چ بہ کے، تے غصہ نہ کریو دیسی لفظ بولنے لگے اپنے چمچیاں چ بہ کے، سارا کچھ تیرا رب سندا ہی۔ باز آ جائے نہ خفیہ شرارتاں تو اور اس حقارت والے انداز تو۔ اے قرآن پاک لے آؤ میرے سامنے، سورہ حجرات دی 11 نمبر آیت ہے۔ اللہ فرماندے نے جڑا کلمہ پڑھ کے بھی مذاق اڑاندا ہے نا وہ فاسق انسان ہے، جڑا کلمہ پڑھ کے بھی مذاق اڑاندا ہے فاولائک ھم الظالمون، فرمایا وہ تو بڑا ظالم ہے ہی کوئی نہیں۔ مل کے بولو انشاءاللہ کسی دا مذاق اڑانا، ناراض ہو گئے سارے بولو کسی دا مذاق اڑانا، کسی دی غربت دا مذاق اڑانا۔ اور میں تے ویکھیا آ تے سٹیج ہی بڑا سنجیدہ ہے، میں استاد صاحب دی عظمت نو سلام کرنا۔ شیخ صاحب کوئی میڑے جا ماڑا خطیب تقریر کردہ بھول جائے، کوئی تلاوت کردہ بھول جائے، اللہ دی قسم میں تے دل خون دے آنسو اسٹیجاں تے بہ کے او دا مذاق اڑاندے نے، اسٹیجاں تے بہ کے اکھاں دے اشارے، ہمز لبس، تحقیر، تسلیل، دساں بندیاں چاہ کے ذلیل کرنا اپنی خوبی سمجھدا ہے، بہادری سمجھدا ہے۔ اے سیرت امام بخاری نہیں۔ تو ایڈا باصلاحیت ہے، تیرا بیڑا غرق ہون دی وجہ یہ وے تو لوگاں دا مذاق اڑانے، اللہ پاک نے تیرے کولو ایمان دی مٹھاس ہی کھو لئیے۔ مساتے تائیں نا کوئی غریب تو غریب، ماڑے تو ماڑا، کم علم تو کم علم تیرے قدمہ چ بہ کے اپنے آپ نو سب نالوں زیادہ عزت والا سمجھے۔ امام بخاری خدمت حدیث دا نام ہے، امام بخاری اہل البدع اہل الرائے گمراہ فرقیاں دے رد دا نام ہے، امام بخاری احترام انسانیت دا نام ہے۔ کہنے لگے معاف کر دو استاد جی، ایتھے معاف کر دو، اگے نہیں ساتھ دے سکتا۔ حضرت ابو معاشر الزریر فرمان لگے یرحمک اللہ ابا عبداللہ، یرحمک اللہ ابا عبداللہ۔ اور پتر استاد دا مذاق نہیں اڑائی دا۔ میں ویکھے آئی، میں بھی کسے دور سے طالب علم رہا جنہاں نے استاداں کے اکھاں کڈیاں، استاداں دے دل دکھائے۔ اللہ دی قسم چوکے کہندہ جے بڑے ناوی سن، بڑے سروی سن، بڑے سیگے کٹ دے سن، بڑیاں تلیلاں ہوندیاں سن، تے در در دے تکے پہ کھاندے جے۔ تے جنہاں نے باپ سمجھ کے استاد دے قدمہ چ بیٹھے نے، استاداں دیاں خدمتاں کیتیاں نے، اج اللہ پاک نے انہاں نو حدیث دی امامت عطا فرما دیتی ہے۔ اے تے تقوی کے مذاق والی گل تے بھی مذاق والا ماحول نہ بنا۔ الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحیاة الدنیا وفي الآخرة لا تبدیل لکلمات اللہ ذلك هو الفوز العظیم۔ میرے سینے ٹھنڈ پاؤ ہاں جے میرے تے ناراض نہیں ہوئے، کئی بندے نا میرے تے ناراض بھی تے ہو جاندے نے نا، سینے ٹھنڈ پاؤ، ارادہ کرو بھئی، وعدہ نہیں ارادہ کرو انشاءاللہ کسے جماعتی دا مذاق اڑانا، ہوڑی بول دے ہو خیر ہے، کسے دی تھی بہن دا مذاق اڑانا، کسے دی غربت دا مذاق اڑانا، تو مذاق اڑاندا رہنا ہے، تینوں کی پتا ہو کمرے چ بہ کے کنی دیر تک روندا رہندا ہے، مذاق مذاق چی ذلیل کر دینا ہے۔
امام بخاری خدمت حدیث دا نام ہے، امام بخاری ضالہ مضلہ گمراہ فرقیاں دے رد دا نام ہے، امام بخاری احترام۔ چوتھی گل سنو دے پنجویں سنو دے انشاءاللہ میں گل ختم کرنا۔ الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون۔ امام بخاری عباد الرحمن اندروں جے، امام بخاری صالحین اندروں جے، امام بخاری اولیاء اللہ اندروں جے، امام بخاری اللہ پاک دے بڑے مقرب جے، تعلق باللہ بھی مضبوط ہے، اخلاق اس نالوں اعلیٰ اخلاق کی ہے کہ ماڑے جو مسکرائے نے تے اپنے آپ نو معافی واسطے پیش کر دیتا ہے۔ تیری تے ایگو ہی نہیں مکدی، تیری تے آکڑی نہیں مکدی، ظلم بھی کرنے، زیادتی بھی کرنے، کردار کشی بھی کرنے۔ امام بخاری دی سیرت اندر دا تکبر پنندہ نہ، امام الائمہ، امام الجہابذہ، امیر المومنین فی الحدیث، سب نے آکھیا فائق الاقران فی زمانے ہی، اس زمانے اندر امام بخاری رحمہ اللہ الباری جیسا کوئی نہیں۔ علی بن مدینی نے بھی اعتراف کیتا ہے، سب نے اعتراف کیتا ہے۔ آج سی ویکھو ماڑا جا استہزاء ہو گیا، ایک کڈا کہ جرم ہے کسے گل تے مسکرا پینا تے آکھیا مینوں معاف کر دیو، میں کل قیامت والے دن اللہ دی بارگاہ وچ حساب نہیں دے سکدا۔ چوتھی گل توجہ فرمانا، امام بخاری کشادہ دلی دا نا ہے، ذیق الصدر دا نا امام بخاری نہیں۔ حضرت امام بخاری رحمہ اللہ الباری اپنے منشی دے نال انہاں دا تعلق ویکھ لو، منشی وراق کہہ لو، وراق نال انہاں دا تعلق ویکھ لو، جڑا نسخہ لکھدا ہے او دے تے خرچ کر دے رہندے، جے قرضہ دیندے تے مولتاں دیندے رہندے۔ بڑیاں بڑیاں امام بخاری نو ستایا ہے، حضرت الاستاذ دے کولوں تسی واقعات سن دے رہندے ہو، حضرت امام بخاری تے تہمتاں بھی لگیاں، امام بخاری نو شیطان والیاں بڑا ستایا۔ میں حلیۃ الاولیاء اندر پڑھیا، سیر علام نبلاء اندر پڑھیا، تہذیب و تہذیب اندر پڑھیا ہے، میں دیگر تاریخ دیا کتاباں اندر پڑھیا ہے۔ امام بخاری نے سب نو قریب ہی کیتا ہے، توجہ، سب نو قریب ہی کیتا ہے، سب نو معاف ہی کیتا ہے تے سب لی دعا ہی کیتی ہے۔ تیرا دے سینہ انہا تنگ ہے، تو تے اپنے جماعتیاں دے بارے تانے بانے بندہ رہنے۔ وہ ساڑھا دین تے اندہ ہے کافران دا بھی پلا کرو۔ علماء دی جماعت بیٹھی ہے، پوچھ لو بخاری جو میں کتے پڑھے ہیں، ایک کافر سردار نو بچھو نے ڈنگ ماریا۔ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ نے اگر دوسرا ترک ملا لیا جائے نا تے 7 وری غالباً سورہ فاتحہ پڑھ کے کافر نو دم کیتا، اللہ تبارک و تعالیٰ نے کافر نو شفا دے دیتی۔ سارے منو مل کے دسو نبی دے صحابی نے کافر دا بھلا کیتا ہے کہ مسلمان دا؟ سارے بولیو بولیو، قرآن کہتے پڑھے ہے یار، بولو تسی کہتے پڑھے ہے؟ تو اپنے دی خلاف ہو گیا۔ نبی صلی اللہ علیہ وسلم یہودی غلام دی تیمارداری کر دینے، تیرا جماعتی بیمار ہے، تو دی تیمارداری نہیں کردا۔ یار ٹھیک ہے، تو عمران خان دا سپورٹر ہے تے رہ، تو نواز شریف دا سپورٹر ہے تے رہ، تینوں زرداری اچھا لگتا ہے تے ٹھیک ہے، تم فضل الرحمان دا سپورٹر ہے تے ٹھیک ہے، تیری ایک سیاسی بصیرت ہے، لیکن یار بولن لگا سوچیا کر اگلا انسان بھی ہے تے مسلمان بھی ہے تے انہوں بھی آزادی رائے دا حق حاصل ہے۔ جو کوئی تسی اپنے ملک دے اندر دیکھ رہے ہو، اگر انہاں دی تربیت امام بخاری دی سیرت دے مطابق ہوئے، تواڈے ملک دے حالات نہ ہون، تواڈے جماعتی حالات نہ ہون۔ اور میں تے کتے ابو داؤد چ پڑھیا، نبی علیہ السلام دے کول یہودی چھک مار کے کہندے نا الحمدللہ، تے نبی علیہ السلام فرماندے یہدیکم اللہ و یصلح بالکم، اوے اللہ تانوں بھی ہدایت دے تے اللہ تہاڈے بھی حالات بہتر کرے۔ تو اپنے دی مگر پے گیا، جیڑا تیری مرضی دے مطابق نہیں چلدا، تیری مرضی دے مطابق یوز نہیں ہوندا، تیری مرضی دے مطابق اٹھدا بیندا نہیں، تو انہوں انسانیت تو بھی کرا دیتا ہے، جانوروں ورگے حقوق بھی نہیں دیندہ۔ غصہ نہ کرے ہو طلبہ، میرے ال ویکھے ہو تسی ہن میدان عمل چاہ گئے ہو، میں سچی گل کرن دا عادی ہاں۔ میرے مسلک دا نقصان امریکہ نے نہیں کیتا، میرے مسلک دا نقصان اسرائیل نے نہیں کیتا، میرے مسلک دا نقصان اللہ دی قسمیں میرے مسلک والیاں کیتا ہے، ایک دوسرے دے خلاف سازشاں کر کے۔ سینہ کشادہ کر،
اپنا ظرف وسیع کر، جیو اور جینے دو، عزت دے، احترام دے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ دے بارے میں کتے پڑھیا، گل یاد آئی ہے تو سنا دینا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال جا رہے نے، سامنے نا بڑیاں قیمتی خوبصورت نا ادھر دیکھو پوشاکاں لگیاں نے۔ آپ نے فرمایا اللہ دے نبی علیہ السلام ہے خرید لو تے جمعے والے دن پا لیا کرو، وفد آئے تے پا لیا کرو، کن کھولے ہو۔ نبی پاک نے فرمایا عمر یہو جیاں شوخ پوشاکاں او نہیں پاؤندے جنہاں نے قیامت والے دن اللہ کو شاباش لینی ہوئے۔ جنہاں نے اللہ کو شاباش لینی انہوں نے انہاں گلاں دی کوئی بھوک نہیں ہوندی کہ دی گڈی اچھی ہے، کہ دی کوٹھی وڈی ہے، کنے کی پایا ہے۔ عمر وہ لوگ نہیں پاؤندے۔ خیر نبی علیہ السلام کو تحفہ آیا، وہی قیمتی پوشاکاں آئیاں تے آپ نے سیدنا عمر نو دے دیتی۔ تے حضرت عمر نبی پاک دی حدیث یاد ہے کہ اللہ نبی آپ ہی تے تسی فرمایا سی کہ یہو جیاں شاواں نہیں پانیاں چاہیے، فرمایا پیسے وٹ لا کسے نو پہنا دے۔ حدیث اندر میں پڑھیا ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے وہ قیمتی پوشاک اپنے کافر بھرا نو پہناتی۔ کیڑے بھرا نو؟ ناراض ہو گئے ہو تے بولو کیڑے بھرا نو؟ تو اپنے جماعتی دا کی اشر کرنا ہے؟ نمازی جدنا نمازاں پڑھنا ہے او دا اشر کی کرنا ہے؟ کافر نو ہلا پہنایا ہے۔ وہ امام بخاری رحمہ اللہ وسیع صدر سن، کشادہ دل انسان سن، جنہ ستایا دعا کر دے رہے، جنہ قرضہ لیا مولت دے دے رہے، اپنے نوکراں چکراں خدمت گزارا دے خرچ کر دے رہے۔ بلکہ استاد محترم جی فرمان ہے امام بخاری کے جڑے الفاظ الجرح نے نا بیٹا، کی نے الفاظ الجرح؟ فیہ نظر، امام بخاری رحمہ اللہ الباری دا کسے راوی نو فیہ نظر کہہ دینا، پچھو شیخ محترم کولو ادنا لو وڈی جرح شاید ہے ہی کوئی نہیں۔ منکر الحدیث سکتو عنہ لیسا بالقوی، اے جے امام بخاری۔ کسی نے آکھیا جی تسی تے آندے ہو میں جدوں دا سنیا کہ غیبت حرام ہے تے میں کدی غیبت نہیں کیتی، تے تاریخ کبیر اندر کی کیتا جے؟ طلبہ توجہ، فرمان لگے میں تاریخ کبیر اندر جڑی جرح کیتی ہے نا، اے میں کردار کشی نہیں کیتی، میں علم حدیث دی روشنی اندر ہر راوی دا مقام بیان کیتا۔ اور الفاظ کی نے فیہ نظر، ذرا صاحب سکتو عنہ، خدا دا واسطہ ہے ادھر وے ہوئے اور بریک رکھ ہوئے، کدی مذاق کڑانا ہے کدی تحقیر کرنا ہے، پا اپا ایڈے ایڈے وڈے بول بول جانا ہے، ایڈا کلاٹو خانہ بن جے دے بارے بول بولنا ہے، پتہ نہیں ہو دی ایک نیکی تیری زندگی دیاں ساریاں نیکیاں نالوں کتے پہاڑی نہ نکل آئے، کتے ہو دا ایک سیدہ اللہ نو پسند آ گیا ہوئے تے تیرے اس تحقیر والے انداز تے کتے اللہ تینوں رد نہ کر دے۔ بیٹا آخری بات سنو میں گل ختم کرا۔ امام بخاری رحمہ اللہ الباری ایک روشنی دا نام ہے، ایک کردار دا نام ہے، ایک داستان دا نام ہے۔ وقت ساتھ نہیں دے رہا ورنہ میں تفصیل نال بیان کردہ۔ آخری گل سنو انشاءاللہ پھر میں اجازت چاہنا۔ امام بخاری کون نے فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وکانوا یتقون لهم البشرى فی الحیات الدنیا وفی الآخرہ لا تبدیل لکلمات اللہ ذالک هو الفوز العظیم۔ محبت کے یوں جس نے دریا بہائے دل ان کا بھی چھینا جو سر لینے آئے، یوں بندہ نوازی کے جوہر دکھائے خود کھا کے جو اور جواہر لٹائے، خوشی اپنی غیروں کے غم میں بلا دی، خوشی اپنی غیروں کے غم میں بلا دی، دی جس نے گالی اسے بھی دعا دی۔ تیرا سینہ پرا دے بارے ہی کشادہ نہیں، بہنی تیرے رویے تو پریشان ہے۔ شیخ صاحب ہن رونا کی روئیے، ہن تے باپ تیرے تو ڈریا پھردا ہے۔
मां तेरे तो डरी फुल सकाए नहीं अपनी मां दे जिहदे पेट च 9 महीने रहे तेरे नालों बड़ा जानवर किहड़ा है जिन्हें दुआवां कर करके तैनू लिया अज जो बिस्तरे ते बीमार पई है तेरे रवैये की वजह तो तेरी घुटन की वजह तो लोगो कुशादा दिल इंसान बनो वसीयो ज़रफ बनो कदी कदी मैं गल सुना देना हुन्ना भी मुहद्दिस ने कदी गल याद आई है तो सुना देना वकान असाल ये शहद वेचते होंगे हैं शेख साहब मुहद्दिस साहब रहमहुल्लाह एक बीबी आई साड़ी सारी तकरीबे सहीह बुखारी का खुलासा जे वाकया ध्यान ना सुन लियो ते बीबी आके कहने लगी हजरत शेख साहब एक शीशी शहद दी दे दियो शेख साहब अंदर गए एडा वड्डा मर्तबान फड़िया 5-6 किलो 5-4 किलो च शहद ते सारा मर्तबान दे दिता मंगी उन्हें शीशी सी ते 5-6 किलो का मर्तबान देता ते यमीनो यसार जेड़े बैठे सन ना उन्होंने हौल पै गया की पै गया बोलो पै जाता होंदा ना कईयां नूं हालां उन्हां दिता अद्धे बोलदे हो वो शहद उन्हां दिता शेख साहब ने भी ते हौल मंगिया छटांकी दे तुसीं 5-6 किलो दिता है हजरत मुहद्दिस ने जड़ा जवाब दिता है सोने दे पानी ना लिख हजरत फरमान लगे ओए अल्लाह वालिओ उन्हें अपनी जरूरत के मुताबिक मंगया है ते असीं अपने ज़रफ के मुताबिक दिता है आखिरी गल करके मैं बात खत्म करना अला इन्ना औलिया अल्लाह ला खौफुन अलैहिम वला हुम यहज़नून इमाम बुखारी खिदमत हदीस का नाम है इंशाअल्लाह हदीस जारी बनाओगे ना इमाम बुखारी गुमराह फिरकियां दे रद्द का नाम है अखलाक दे नाल अहलुल बिदा दा रद्द करना है अहलुल राय दा रद्द करना है कुरानी दलाइल देना और बेटा सब नालों ज्यादा मजबूत जुबान दलाइल दी वे और तीसरी बात किसी का मजाक उड़ाना चुप कर गए हो सारे बोलो मजाक उड़ाना मसीते बैठे हो किसी का मजाक उड़ाना किसी को हकीर जानना तेनू उची बरादरी चला ने तां पैदा किया ना तेनू इलम अल्लाह ने तां दिता ना जिन्हों मर्जी जिथे मर्जी जलील कर दे चौथी गल वसीयु सदर बनो वरना खात्मा बड़ा भैड़ा जे जिन्हां दे सीने घुट्टे ने ना ते मैले ने ना अल्लाह माफ करे मर लगे अल्लाह कलमे दी तौफीक भी खो लैंदा आखिरी गल सुन लो इमाम बुखारी दी सीरत दा पंजवां ते आखिरी पैगाम ते सलाम करा आखिरी पैगाम है जी अपने लैन देन बड़े सोहने करो अपने लैन देन दे मामले बड़े बेहतर करो इमाम बुखारी रहमतुल्लाह दे वालिद बयान करदे ने सारे मिल के बोलियो मैं अपने पुत्र नूं हराम दा एक लुकमा भी खिलाया बुजुर्गो सूद ते पैसे नहीं लेने रिश्वत नहीं लेनी बांडा नंबरां दी कमाई नहीं खानी चंदे ते अयाशी नहीं करनी नमक खाओ मिर्च खाओ भुखे रहो फाके कटो हजरत इमाम बुखारी रहमतुल्लाह वालिद इस्माइल बयान कर देने मेरी कमाई अंदर एक पाई भी हराम दी नहीं इमाम बुखारी दी जवानी जे मैं ये भी वाकयात शुरू कर दिया फिर मैनू वक्त चाहिए मैं इमाम बुखारी दी सीरत दे कई वाकयात पढ़े ने इमाम बुखारी ने हराम ते दूर दी गल है शुबे वाले माल दे करीब भी नहीं गए भुखिया सौना गवारा कर लिया फाका गवारा कर लिया पर शुबे वाले माल नूं हाथ लाना भी गवारा नहीं किया सारी जिंदगी शुबे वाले माल दे करीब नहीं गए भैणों दे हक वापस कर दे हक वापस कर दे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम मैं किसी की लाठी भी चुकी है तो वापस कर दे मैं किसी की बकरी चुकी है गां चुकी है बुखारी चाहता ऊंट चुके वापस कर दो वरना क्यामत वाले दिन मोढियां ते आणगे आवाज़ां मारनगे ते तुसीं मैनूं कहना अगिथनी या रसूल अल्लाह अल्लाह के नबी सलाम मेरी मदद करो मैं मारिया गया मैं जलील हो गया आपने फरमाया फिर मैं उत्थे कहांगा हुण मैं कुछ नहीं कर सकता मैं तैनूं दुनिया ते अल्लाह दा पैगाम पहुंचा के आया सारे मिल के बोलो ठगी दे चरगे मरगे चाहिए चुप कर गए ठगी दे चरगे मरगे चाहिए हराम दे बैड चाहिए और पुत्र असीं 1600 रुपए की चारपाई दे सौ जाएंगे 3000 की चारपाई दे सौ जाएंगे सानू हराम दा 3 लाख का बैड नहीं चाहिए सूदी मामलात वाला इंश्योरेंस बीमा पॉलिसी तो जान बचा हराम खोर बंदे दी पराडो रिस्के हलाल कमान वाले बंदे दे टुटे साइकिल दे पाटे टायर का भी मुकाबला नहीं कर सकते सलाम करना मैं तेरे 18,000 नूं जेड़ा महीने बाद कमाना है
ویکھو ویکھی حرام نو لوگ منہ مار رہے ہیں. اور بخاری شریف سے میرے بچیاں نے کتے پڑھیا ایک بندے نے مال غنیمت تقسیم ہون تو پہلے چادر چک لئی تے نبی علیہ السلام نے فرمایا مینوں وحی دے ذریعے دسیا گیا ہے کہ مال غنیمت تقسیم ہون تو پہلے انہیں چادر چکی ہے, اللہ نے اس چادر نو دے تے اگ دا بنا دیتا ہے. لین دین اپنے بہتر کرو. بیٹا تسی فارغ ہو رہے ہو میدان عمل لے کے جا رہے ہو, کسی کو قرضہ نہیں لینا. قرضہ لے کے نہیں دینا تو میرا مسلک بدنام کرنا ہے, مسلک بدنام کرنا ہے. تیری وجہ تو داڑھی بدنام ہو رہی ہے, ٹوپی بدنام ہو رہی ہے, نماز بدنام ہو رہی ہے, مسجد بدنام ہو رہی ہے. قرض لے آئی تو وقت تے دے. اور میں دیکھیا شیخ کئی لوگ قرضہ بھی لیندے نے پھر کو بدماشی بھی کردے نے. اچھا قرضہ لیا مہینے بعد گیا یار دے داں گا, پھر گیا وہ دے دینا ماں, پھر انہیں پوچھیا پیچھے ہی پہ گئے. مقروض بھی ہے تے بدماش بھی ہے. قرضہ نہیں لینا کسے کولوں, جے لینے تے میں ہاتھ جوڑنے کتے جائز ہوندے تے اج میں تہاڈے اگے ہاتھ جوڑدا. اوے لین دین دے معاملے اپنے بہتر کرو, اللہ تہاڈی زندگی دا دیوا روشن کر دے گا. امام بخاری رحمہ اللہ لین دین بہتر رکھن دا نام جے ہے جے سیرت امام بخاری بھکھے سو گئے, فاقے کٹ دے رہے, تکلیفاں برداشت کر دے رہے, لیکن شبے والے مال دے قریب بھی نہیں گئے, حکمراناں دیاں دعوتاں قبول نہیں کیتیاں. آخری حدیث سن لو میں گل ختم کراں. انج نبی علیہ السلام نے ایک دفعہ آسمان وال ویکھیا. ہن میرے ال تسی ویکھیو سنن نسائی جے تے انج نا اپنے متھے تے ہاتھ رکھ لیا تے نبی علیہ السلام نے فرمایا اللہ کتنا سخت حکم آیا ہے, کتنا سخت حکم آیا ہے, کتنا سخت حکم آیا ہے, کتنا سخت حکم آیا ہے. مجلس ختم ہو گئی. اگلے دن ایک صحابی نے پوچھا اللہ دے نبی جی کل تسی بڑے پریشان نظر آئے ہو تے تسی آندے سو بڑا سخت حکم آیا تے کی ہویا ہے؟ آپ نے فرمایا صحابہ حکم سخت آیا ہے, مینوں وحی دے ذریعے دسیا گیا ہے ایک بندہ اللہ دے رستے اندر شہید ہو جائے پھر زندہ ہو جائے, شہید ہو جائے پھر زندہ ہو جائے, شہید ہو جائے پھر زندہ ہو جائے. 3 واری فرمایا شہید ہو جائے پھر زندہ ہو جائے. جو انہیں کسی دا قرض دینا ہے تے اللہ پاک انہوں پھر بھی معاف نہیں کرے گا. کنی واری شہید ہوئے تے زندہ ہوئے, کڈی وڈی گل ہے. فرمایا جے قرضہ دینا سنا تے رب نہیں معاف کرے. اپنے لین دین دے معاملے بہتر کرو. امام بخاری رحمہ اللہ دی سیرت چوں میں کنیاں چیزاں بیان کیتیاں نے, سارے بولو سبق سناؤ پھر گل ختم ہو گئی ہے. کنیاں چیزاں بیان کیتیاں نے. امام بخاری خدمت حدیث دا نام ہے, انشاءاللہ حدیث ڈائری بناؤ گے نا. امام بخاری گمراہ فرقیاں دا رد دا نام ہے, دلیل اور اخلاق نہ گمراہ فرقیاں دا رد کر دے رہو گے نا. امام بخاری احترام انسانیت دا نام ہے, اچھی بولو کہہ دا مذاق اڑانا نا میرا بیٹا نا, سنجیدگی دے نال اصلاح کرو, ٹھٹھا نہ کرو, گلاں گلاں چ ذلیل کر دینا. امام بخاری ساری زندگی ستان والے لئی دعا کرنے والے دا نام ہی امام بخاری. تیریاں میٹنگاں تیریاں بند کمرے دیاں ساریاں گلاں باتاں گڈی دیاں ساریاں خفیہ شرارتاں اپنے دے بارے جنہاں نو سٹینڈ کرنا ہے انہاں دی عزت ادھر پہ ہو گئے. کی تو چاہنا ہے کہ تیرے غلام بن کے زندگی بسر کرن؟ درگزری کر, معافی کر, قریب کر, متصر کر نہیں, دلیل نہ متصر کر. اور آخری بات امام بخاری نام ہے, اپنے لین دین دے معاملے بہتر رکھ. انشاءاللہ اسی شبے والے مال دے قریب بھی جانا. جو کچھ لکھے ہے وچ نصیب ساڈے اوہی تو لینا اوہی میں لینا. پاؤ تیریاں میریاں آکڑاں کس کارے, تو بھی ٹہ پینا تے میں بھی ٹہ پینا. صدہ آیا تے بکلا مار ٹرنا, نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا. جو گزرے گی سو جان اپنی تے اوہی تو سہنا اوہی میں سہنا. میرا تیرا مسافرہ کی جھگڑا, نہ تو رہنا, بولو بولو نہ تو رہنا. یار جنازہ اٹھ جانا یار, ہیلو اوپا یار جنازہ اٹھ جانا یار. کی پیا کرنا ہے, ہر ویلے گالاں کڈدا رہنا ہے, مذاق اڑاندہ رہنا. ایکو یاری کلے رب والی, اب باقی یاریاں سب خواریاں نے. حدیث ڈائری بناؤ جے سرکار نال پیار جے تے ایکو یاری کلے رب والی.
باقی یاریاں سب خواریاں نے تے جنہاں رب دیاں یاریاں چھڑ دیتیاں سارے بولو انہاں جتیاں بازیاں بھی انہاں دے تیرے جنازے بھی نہیں پڑھنے جنہاں نے جگتا ماردہ پھرنا ہے اللہ پاک سیرت امام بخاری جو سانو خیر لین دی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین سب بھائیوں سے درخواست ہے صرف 5-6 منٹ تشریف رکھیں پھر آپ کی ضیافت کے لیے کھانا تیار ہے مدرسے کی حدود میں جا کے آپ انشاءاللہ کھانا بھی کھائیں گے پہلی کلاس سے جو اول آئے ہیں حافظ عبد الرحمن وہ تشریف لائیں اور شیخ محترم کے دست مبارک سے انعام حاصل کریں حافظ عبد الرحمن یہ پورے مدرسے سے بھی فرسٹ ہے اور اپنی کلاس سے بھی اول اور فرسٹ ہے حافظ عبد الرحمن دوسرے نمبر پہ عمر ندیم تیسرے نمبر پہ حافظ محمد دانش دوسری کلاس میں اول ہیں عبد الرحمن بشیر دوسری کلاس سے اول ہیں عبد الرحمن بشیر یہ حافظ قرآن بھی ہے اور پورے مدرسے میں 6 کلاسوں میں سے دوسرے نمبر پہ ہے عبد الرحمن بشیر دوسری کلاس میں 2 میں ہے معاذ اور تیسرے نمبر پہ سہیب فصل ثالث میں پہلے نمبر پہ ہیں عبد الرحمن انور دوسرے نمبر پہ قاسم اور تیسرے نمبر پہ عبد الرحمن عبداللہ سرور فصل رابع میں اول ہے عبد الباسط دوسرے نمبر پہ اذکار کشمیری حافظ اذکار تیسرے نمبر پہ ابو بکر کس نے لکھ دیا سوم اگے سوم تیسرے نمبر پہ ابو بکر حنیف میں کدھر نہ آ گیا سوم فصل خامس میں اول ہیں حافظ حمزہ شبیر اجو والی کوئی گل نہیں جو 2 میں ہے وہ بیمار ہے تیسرے نمبر اس کا نام حاصل کر لے عثمان مبشر تیسرے نمبر پہ ہیں لدڑ کے کلیم اللہ بائی یہ ساتھ بی اے کی بھی تیاری کر رہے ہیں فصل سادس میں اول ہیں عمر مبشر یہ ایف اے کی تیاری بھی ساتھ کر رہے ہیں دوسرے نمبر پہ نصر الزمان یہ بھی ایف اے کی تیاری کر رہے ہیں تیسرے نمبر پہ حمزہ ممتاز خان اب شعبہ حفظ کے جو بچے ہیں ان کے ہم نے 2 گروپ بنائے ہیں 5 پاروں سے لے کر آخر تک بڑے گروپ میں اول ہیں داود الیاس جو شعبہ حفظ کا بڑا گروپ ہے 5 پاروں سے لے کر آخر تک 2 میں ہے فیضان عمران اور تیسرے نمبر پہ 2 ہیں اکاشا زمان اور عبداللہ ظفر جو چھوٹا گروپ ہے جن کے 2 3 4 5 پارے ہوئے ہیں اس چھوٹے گروپ میں اول ہیں منیب ظفر
آپ بھی چھوٹا ہی منیب ظفر، اور دوسرے نمبر پہ ہارون ادریس، ہارون ادریس، اور تیسرے نمبر پہ امیر رضوان۔ جن بچوں کے 90 سے اوپر نمبر آئے ہیں وہ بھی تشریف لے آئیں اور اپنا انعام حاصل کریں۔ طلحہ عابد، طلحہ عابد، ایان اصغر، ایان اصغر، عثمان غنی، عبداللہ جوید، عبداللہ اکرم، یہ 5 بچے بھی تشریف لائیں جن کے نمبر 90 سے اوپر ہیں، اور شیخ محترم کے دستے مبارک سے اپنا انعام وصول کریں۔ میں سب بھائیوں کا دل و جان سے شاکر ہوں، خصوصاً فضیلت الشیخ عبدالمنان راسخ حافظہ اللہ کا، آپ سب بھائیوں کا۔ تو سب بھائیوں سے درخواست ہے کھانا کھانے کے بغیر نہ